دنیا تے دنیا واسطے جینا ہے یار، دنیا کما رج رج کے کما، لیکن اینی کو دنیا کما کل فوت ہون تو بعد تیرے جسم تے جڑا لباس آخری لباس ہوئے او کفن ہوئے، او کفن دیاں چین ٹاکیاں جیڑیاں نے او تین چادراں کم از کم تیری محنت حلال دی کمائی دیاں ہون، او دنیا تے حرام کما کما کے کما کے اولاد واسطے جا رہے آئے بے نماز خود دے اپنی اولاد نو بے نماز بنا کے جا رہے آئے۔ اے مسلمان تو اپنی قبر جہنم دے کیڑیاں دے نال بھر چکے آئے، اے مسلمان اپنی قبر تو جہنم دے سپاں دے نال بھر چکے آئے، تو تے ٹویاں دے نال بھر چکے آئے۔ یار میرا نہیں بندہ نہ بن، کم از کم اپنا بن جا، اپنی فکر کر لے۔ اللہ دی قسمیں قبر تنہائی، اس قبر اندر تیرے نال کسے دا ساتھ کوئی نہیں، اس قبر اندر اگر ساتھی اللہ دی قسمیں اس اتقاف دا ساتھی، اس قبر دی اندر اگر ساتھی اللہ دی قسمیں نہ تیرے سجدیاں دا ساتھی، اس قبر دی اندر اگر ساتھی تیرے صدقے کیتے ہوئے تیریاں دتیاں ہویاں زکاتاں، اے رمضان دے اندر کیتیاں ہویاں عبادتاں تے بھکھاں پیاساں برداشت کیتیاں، اے تیریاں رمضان دے اندر کیتے ہوئے عبادات کم آن گے، ورنہ قبر دے اندر اللہ دی قسمیں تنہا جانا ہی۔ قبر نے نہیں ویکنا اے ماپیاں دا بڑا لاڈلا پتر سی، قبر نے نہیں ویکنا اے دی اولاد بڑی تابعدار سی، اینو تے بڑیاں اعلیٰ جگہ تے رکھن والی قبر نے گھٹ دینا ہے۔ فرمایا جدو برے بندے دی قبر اس طرح کلوز ہوندی ہے، آپ نے فرمایا دائیں پاسے دیاں پسلیاں بائیں طرف تے بائیں دیاں دائیں طرف کڑا کے مار دیاں ہویاں، اے کھڑاک دنیا دی ہر چیز سوائے انسان تو سن دیئے، جن سن دے نے، جانور سن دے نے، پرندے سن دے نے، او ڈر جاندے نے رب دے عذابانو ویکھ کے۔ اے انسان تیرے اندر کیڑا دل آ گیا ہے، او کیڑا پتھر دا دل آ گیا ہے، سالہ دے سال گزار چھڑے نے، لیکن تو قبر دے عذاب کو لو نہ ڈریا، عذاب تو ڈرتا ہویا رب دے سامنے سجدے اندر نہ آ سکیا۔ اے قبر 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 مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں مٹیاں جیویں ویل نہ تروڑ دا، پیچھے یارو اے کچھ نہیں چھوڑ دا، قبر مروڑے جیویں۔ اللہ عذاب قبر دے کولو محفوظ فرما، اللہ بڑے گناہگار، اللہ عذاب قبر دے کولو محفوظ فرما، اللہ جی بڑے خطا کاراں بڑے سیاکاراں، اللہ قبر دے عذاباں دے کولو محفوظ فرما۔ اللہ رمضان دے اندر کیتیاں ہویاں عبادتاں اللہ اپنی بارگاہ اندر منظور مقبول فرما، اللہ ساڈا اج دا جمعہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڈے سبنا واسطے ذریعہ نجات بنا، اللہ ساڈی دنیا بھی بہتر فرما، اللہ ساڈی آخرت بھی بہتر فرما۔ میرے تہاڈے محبوب پیغمبر پوری کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر وقت